ایک اور بات کہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے حوالے دے نال ساڈے اندر کئی چیزاں ایسیاں شامل ہو چکی ہیں کہ جڑیاں سانو نہیں کرنیاں چاہیے، جنہاں دی شریعت اجازت نہیں دیندی۔ خاص کر اس دے اتے علماء اہل سنت نے، سیالکوٹ دے علماء نے اور تنظیمات اہل سنت نے اس دے بڑا اس دفعہ نوٹس لیا کہ 12ویں دی رات کو جو پہاڑیاں بنائیاں جاندیاں اور اس پہاڑیاں تو بعد 11-12 بجے تو بعد پہاڑیاں ختم ہوئیں اور اتھے ڈیکاں دے اتے انڈیا دے گانے لا کے ڈانس کیتے جاندے۔ ایسی چیز نہیں ہونی چاہیے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال محبت دا اظہار کرنا، پھر آقا دی تعلیمات دے اتے بھی عمل کرنا، اور پھر ماڈل بنائے جاندے نے خانہ کعبہ دا، سبز گنبد دا، نالین شریف دا ماڈل بنایا جاندہ ہے، لیکن جو ہی رات گزر دی ہے انہاں دی ادب و احترام دا اہتمام نہیں کیتا جانا۔ ماڈل زمین دے اتے پھردے ہون گے، ماڈل بناؤ تے لیکن زمین دے اتے نہ بناؤ۔ خانہ کعبہ دی تصویر زمین دے اتے ڈگی ہوئے گی، ڈگی رہن دے ہوگے۔ سبز گنبد دی تصویر نقش ہوئے زمین دے اتے ڈگیا رہن دے ہوگے، کہ پھر اہتمام دے نال زمین دے اتے ماڈل بنانا یہ کس طرح جائز ہو جائے گا؟ بناؤ ضرور، ماڈل بناؤ، جائز نے، لیکن انہوں نے اس طریقے دے نال کہ اس دا ادب جڑا او پامال نہ ہوئے، اس دی حرمت پامال نہ ہوئے، ادب جڑا او پیش نظر رہے، اچھی جگہ دے ہوتے، بلند جگہ دے ہوتے، چھت دے ہوتے یا اس جگہ دے ہوتے اس طرح ماڈل بناؤ، لیکن پھر اس دا اہتمام بھی کرو کہ اس دے ادب دے اندر کوئی کمی بیشی نہ آئے۔ اور پھر ایک اور چیز آہستہ آہستہ کر کے ساڑھے انہاں چیزیں شامل ہو گئی ہے بینڈ باجے جلوس دے اندر۔ شریعت قطعاً اس چیز کی اجازت نہیں دیندی، نہ انہاں دے اندر خود شامل ہو، نہ اپنے بچیاں نو اس کے اندر شامل ہوندے ہو، جڑے بینڈ باجے دے ہو بن کے تے جلوس جڑے نو ملا کے کڈے جاندے نے۔ سیالکوٹ دے علماء نے، تنظیمات اہل سنت نے اس دے اس طرح ایکشن لیا کہ اس دفعہ کوئی بھی جلوس دے اندر بینڈ باجے والا جڑا وہ شامل نہیں ہوئے گا۔ ادب احترام سارے تو بڑی دولت ہے، ادب نہیں، احترام نہیں۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جنہ چیزاں تو منع کیتا، اگر وہی چیزاں سی اس کے اندر شامل کر لیے تو پھر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم راضی نہیں ہوں گے بلکہ ناراض ہوں گے کہ جس چیز تو آقا نے منع فرمایا اسی وہی چیز آپ دی آمد دی خوشی دے اندر کبھی نہیں ہے جائز ہے، خوشی دا طریقہ نہیں۔ ہر خوشی جائز ہے جڑی شریعت دے نال نہ ٹکرائے، جس دے اندر شریعت اس کے پابندی نہ لگاندی ہوگی وہ جائز طریقے نال ہر خوشی جائز ہے۔ محفل کرو، میلاد کرو، لنگر کرو، جلوس کڈو، لائٹاں لگاؤ، جھنڈیاں لگاؤ، گلیاں سجاؤ، سب کچھ کرو، لیکن جڑی چیز شریعت منع کر دی اس کو بچنا چاہیے ہے۔ اللہ اور اس کے رسول نو راضی کرن واسطے کرنا ہوتا ہے کوئی بھی عمل، اس طرح دا عمل نہ کیتا جائے کہ جس دے اوتے اللہ اور اس کے رسول راضی ہوں۔ اور پھر تیسری بات کہ جو ہی راتی پہاڑیاں نکل لگدیاں نے تے گھراں دیاں عورتاں جڑیاں نے وہ بھی جاندیاں نے انہاں نو ویکھن واسطے۔ شریعت نے سخت منع کیتا کہ عورت مرد دا اختلاط نہ ہوئے، کسی بھی مجمع دے اندر عورت مرد کٹھی نہ ہو، عورتاں کٹھیاں نہ ہون مرداں دے نال۔ عورتاں نے اگر اپنی محبت کا اظہار کرنا گھر دے اندر محفل میلاد کرن کہ انہاں دی آواز بھی غیر محرم تک نہ جائے، اس کے اوپر بھی شریعت دی پابندی ہے کہ عورت دی آواز دا پردہ ہے، عورت قرآن بھی پڑھے تو اس دی آواز غیر محرم تک نہیں جانی چاہیے۔ انہاں چیزاں تے خود کنٹرول کرنا اپنے گھراں دے اندر، اپنے بچیاں نو، اپنی عورتاں نو اسی خود انہاں نال لینے تے لے کے چلو تو پہاڑیاں بکھا لیا نہیں، انہاں نو گھراں دے اندر رکھو، گھراں دے اندر پابند کرو، او گھر دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اظہار کرن۔ اللہ رب العالمین احکم الحاکمین سانو عمل دی توفیق عطا فرمائے، آمین وما علیہ الا البلاغ۔